حسین علی اصغر دے چہرے تے سکینہ دا دوپٹہ دیتا حضرات لے کے خیمے جی آگے سکینہ نے دوڑ لا کے اپنے ویر نو چک لیا سکینہ کدی خیمے جی ادھر جاندی ہے کدی خیمے جی ادھر جاندی ہے سیدہ زینب نے پوچھا نہیں سکینہ کی پئی کرنی سکینہ کہنے لگی پھوپھی اماں اج 3 دہاڑے ہو گئے میرا ویر علی اصغر ستا نہیں اج 3 دہاڑے ہو گئے پیاس نہ طرف دریا ہے پھوپھی اماں اج ویر پانی پی کے آگے سو گیا ہے میں ویر نو لوڑیاں دینیا کتے اٹھنا جاوے امام علی مقام نے علی اصغر نو چوکے سینے لایا تے فرمان لگے نہیں سکینہ تیرا ویر ہن پکا سو گیا تیرا ویر ہن قیامت تک نہیں اٹھے گا واہ حسین تیرے صبر تو قربان جاؤ کربلا دی سرزمین چے گودی چوک علی اصغر نو قربان کرا دیتا واہ حسین تیرے صبر تو قربان جاؤ کربلا دی سرزمین چے اپنا جوان علی اکبر بھی شہید کرا دیتا واہ حسین تیرے صبر تو قربان جاؤ اپنی اکھاں دے سامنے جوان پھر عباس دے پھاسو کٹا دیتے اپنی اکھاں دے سامنے اپنی بہن دے پتر آنو محمد شہید کرا دیتے اکھیا ربا سارے للہ پر اج نانے دا دین نہ جاوے اج نانے دا دین نہ جاوے امام علی مقام حضرت امام حسین خیمے دے اندر آئے حضرت بی بی رباب نے نکا دیا علی اصغر اٹھایا تے فرمان لگیاں حسین ماں لگنیاں اس علی اصغر دا کی قصور ہے امام علی مقام فرما لگے رباب کی کہنا چاہدیاں ہو آکھیا حسین این آخری پانی مانگ کے لے کے آو امام علی مقام فرمایا رباب آنکھیں بھی نہ پانی مانگ کے لے کے آو میں کوئی منگن والیاں دا دوترا نہیں میں تے وڈن والیاں دا دوترا میرے نانے نے منوں وڈنا سکھایا منگنا نہیں سکھایا بی بی رباب فرمان لگیاں حضور اینی آخری پانی لے کے آو بس اینا آخریاں میرے علی اصغر نے چوکے خیمے دے دروازے کو لے جاؤ ہو سکتا کسے دا پتر میرے علی اصغر جٹا ہوئے تے انہوں میرے پتر چے ترسے آ جائے ایک گھٹ پانی دا دے حضور ماں لگنیاں جدو علی اصغر سکی جی زبان مار کرتا ہی نا تے کلیجہ پھٹ جاندہ ہی ماں دا کلیجہ پھٹ جاندہ ہے مسلمانوں امام حسین علی اصغر نو چکے آؤ حسین علی مقام خیمے دو لے کے بارے آنے لگے سکینہ نے آواز دیتی بابا ٹھہرے آجے بابا ٹھہرے آجے میرے امام رک گئے سکینہ نے اپنا نکا جادو بٹاؤ علی اصغر دے چہرے دے دیتا حسین فرمایا سکینہ کی پئی کرنی سکینہ کہنے لگی بابا میرا ویر کدی دبے نہیں گیا بابا ویر دے چہرے تے دوپٹہ دینیا کتے ویر نو دھوپ نہ لگ جائے حسین علی اصغر نو چوکے سینے لایا حسین خیمے دے دروازے تے قریب آئے بی بی رباب نے آواز دیتی حسین ذرا میرا پتر میری گودی وچ رکھے آجے امام علی مقام نے بی بی رباب دی گودی وچ علی اصغر نو رکھے آؤ ماں نے پتر دا متھا چومے اولاداں والیو بی بی رباب نے علی اصغر دا متھا چومیا تے متھا چوم کے فرمان لگی علی اصغر مینوں پتہ تو نکا جے آئے وے پترا یا جماں دی لاج رکھنی وے پترا علی اکبر دے تیر وجے انہیں ہائے نہیں کیتا عباس بازو کٹے گئے انہیں ہائے نہیں کیتا وے پترا یونو محمد دا بچپنا لٹیا گیا وے پترا یونا جاندی بڑی ہائے نہیں کیتا وے پترا جدو تیر وجے ہائے نہ کری وے پترا ہائے نہ کری اج ماں دی لاج رکھ لی آؤ علی اصغر نے نکیاں جیاں اکھاں کھولی آؤ آکھیا یا مارو نا اج تیری ایمیں دی لاج رکھاں گا قیامت تک لوگ آکھن گے علی اصغر ورگا پتر کوئی نہیں رباب ورگی ماں کوئی اما تیری ایمیں دی لاج رکھاں گا
قیامت تک لوگ آکھن گے علی اصغر ورگا پتر کوئی نہیں، تیرو باپ ورگی ماں کوئی نہیں۔ امام علی مقام نے سکینہ دا دبٹا پتر دے چہرے تے دیتا، حسین لے کے خیمے دے دروازے دے قریب آئے، شمبڑ کہن لگا یزیدیو ویکھو حسین لگدا صلح کرنا آگیا، او ویکھو حسین گود وچ قرآن چک کے لگا آڑے آجے۔ جس والے امام علی مقام نے پتر دے چہرے تو کپڑا ہٹایا، تھلے نکا جائے علی اصغر پیاس نہ طرف دا پیائے، علی اصغر نے نکی جی زبان بار کٹی ہے، شمبر نے ہڑمل والے بیکھے آؤ، شمبر کہنے لگا ہڑملہ تیر مار، ہڑملو جڑا حسین نے بچا چکے آئے، ہڑملہ یو دے تیر مار۔ حضرات ہڑمل نے تیر سیدھا کیتا، تیر چلان لگا ہاتھ کم کے زمین مل کر دے آؤ، پھر تیر سیدھا کیتا چلان لگا ہاتھ کم کے زمین مل کر لے آؤ، تیسری باری تیر سیدھا کیتا چلان لیا نہیں، شمبر کہنے لگا ہڑملہ تیر نہیں چلان داؤ، کہنے لگا وے شمبرہ تیر کس نہ چلاؤ، او خیمیاں دے بار ایک نکے جی بچی نے نکے نکے ہاتھ جو رہے نہیں، کہ رو کے آکھ دیئے وے میرے علی اصغر نو ماری نا، وے میرے علی اصغر نو ماری نا، وے میرا ویر علی اکبر لے کے نہیں رجے آؤ، وے میری پھوپھی دے پتر یونو محمد لے کے نہیں رجے آؤ، وے میرے علی اصغر نو کچھ نہ آیا کی، وے ظالمہ میں کنو لوڑیاں دے ماں کراؤں گی، وے ظالمہ انو نہ ماری، سگرے دا انتظار پئی کر دی آؤ۔ حضرات ہڑمل علی اصغر دے تیر مارے آؤ، اتنا زبردست تیر مارے آؤ، علی اصغر دی حلق تو پار کر کے امام حسین دے آن بازو دے لگاؤ، علی اصغر نے نکیاں جی اکھاں کھولی آؤ، اکھاں جی اکھاں پا کے آکھا وے بابا تو تے پانی پکان لے آیا ساؤ، امام حسین علی اصغر دے چہرے تے سکینہ دا دوپٹہ دیتا ہوں، حضرات لے کے خیمیاں جی آگے، سکینہ نے دوڑ لا کے اپنے ویر نو چک لے آؤ، سکینہ کدی خیمیاں جی ادھر جاندی ہے، کدی خیمیاں جی ادھر جاندی ہے، سیدہ زینب نے پوچھا نہیں سکینہ کی پئی کرنی ہے، سکینہ کہنے لگی پھوپھی اماں آج 3 دہاڑے ہو گئے میرا ویر علی اصغر ستا نہیں، آج 3 دہاڑے ہو گئے پیاس نہ طرف دریا ہے، پھوپھی اماں آج ویر پانی پی کے آگے سو گیا ہے، میں ویر نو لوڑیاں دینیا کتے اٹھنا جاوے، امام علی مقام نے علی اصغر نو چوکے سینے لایا تے فرمان لگے نی سکینہ تیرا ویر ہن پکا سو گیا، تیرا ویر ہن قیامت تک نہیں اٹھے گا۔ حضرات امام اپنے پتر نو چوکے سینے لایا، فرمان لگے وے علی اصغر پتراؤ صبح دے بڑے شہید ہوئے، وے پترا میں کسے دی قبر نہیں بنائی، وے میں پترا کسے نو دفن نہیں کیتا، وے آ جاندی وڑی تینو دفن کر جاواں۔ حسین علی اصغر نو چوکے کربلا دی تبدیرے چلے کے آئے، اولادا والے او بڑا حوصلہ چاہیدا ہے پتر نو دفن کرنا واسطے، امام علی مقام نے علی اصغر نو تبدیرے چ رکھے آؤ، حسین نے نکی جی قبر کھودی وچ علی اصغر نو رکھے آؤ، حسین علی اصغر دے چہرے چ مٹی پان لگے، امام علی مقام دے کولو حوصلہ نہ پے آؤ تے قبر وال ویکھ کے کہن لگے نی قبرے حسین وچ علی اصغر نہیں رکھ کے چلے آؤ، حسین وچ اپنا کلیجہ رکھ چلے آئی، نی قبرے میرا علی اصغر چھوٹا آئی، نی قبرے میرے علی اصغر دا دھیان رکھی، امام علی مقام مٹی پان لگے حوصلہ نہ پے آؤ، حسین نے پتر نو چوک کے سینے لایا تے فرمان لگے پترا مینوں دکھ سب دا بڑائی پر تیرا سب تو بتائی، وے پترا جاندی بڑی مینوں کوئی نہ کوئی گل کہہ کے گئے، وے پترا تو تے جاندی بڑی بابا بھی نہیں آکھے آؤ، وے تو جاندی بڑی ایک بڑی باپ بھی نہیں آکھے آؤ، امام علی مقام نے پتر دی قبر بنائی، حسین اٹھن لگے اٹھیا نہ گیا، حسین نے پتر دی قبر نو بوسا دے کے اٹھ پے، عرض کی ربا ویکھ لے جڑے سواری تے آ سکدے سن میں سواری تے بھیجے نہیں، ربا جڑے پیدل آ سکدے سن میں پیدل بھیجے نہیں، تے ربا جڑا نہیں سی آ سکدا جڑا پنگوڑے وچ سی اونوں ہاتھی چوک کے لے آیا
امام علی مقام نے علی اصغر نو دفن کیتا اٹھ کے مدینے والے منہ کر لے آؤ عرض کیتی نانا ویکھ لے اج وعدہ پورا کر دیتا نانا تو ایک قربان کیتا سی میں سارے قربان